سيدنا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آواز بلند پڑھیے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ جل جلالہ وعظم نوالہ وأتم برہانہ وعظم شانہ وجل جلالہ دی حمد و ثنا. نبی مکرم نور مجسم شفیع امت شفیع رحمت شفیع امت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پاک اور بلند بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت دا نظرانہ پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں عزیز ساتھیوں خلاق پروردگار عالم دا احسان عظیم کہ جس خالق کائنات نے جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں اج پھر سانو عطا کیتیاں. سبحان اللہ. نال ہی سانو یہ توفیق بھی عطا کیتی کہ اسی او دا تے او دے محبوب دا ذکر بیٹھ کے کردے پے. میں ہر جمعۃ المبارک میں بات کرنا اور میں سمجھنا کہ ہر جمعے تو ضروری نہیں. میں سمجھنا کہ ایک گل ہر سانس دے نال اس گل تے رب دا شکر ادا کرنا ضروری. ہر سانس دے نال کہ اسی اپنے رب دا شکر ادا کریے کہ اس رب نے سانو عقیدہ او عطا فرمایا ہے جیڑا رب نال بھی پیار کردا ہے, رب دے پیارے بندیاں نال بھی پیار کردا ہے تے رب دے حبیب نال بھی پیار کردا ہے. الحمدللہ ثم الحمدللہ. ایسا بے مثال عقیدہ اللہ تعالیٰ نے عطا فرمایا ہے اور اسی دعا کرنے ہیں خالق کائنات مرن تک بلکہ مرن تو بعد بھی اس عقیدے تے قائم و دائم رکھے. سفر المظفر دا مہینہ جاری و ساری ہے. آج 14 سفر المظفر ہے اور اس مہینے دی 17 18 اور 19 اس 3 دن دے اندر شہنشاہ پنجاب یا میں انج کہاں کہ شہنشاہ پاکستان شہنشاہ اولیاء سلطان الاولیاء زبدۃ الاولیاء حضور سیدنا عثمان بن علی حجویری جنہوں اج دنیا داتا علی حجویری دے نام تو جان دیے آپ دا عرس مبارک منایا جاتا ہے. اور اے سفر المظفر دا مہینہ بڑیاں برکتاں تے بڑیاں عظمتاں والا ہے. لوگ آندے نے بڑا منحوس مہینہ ہے. اے بالکل غلط روایات نے. جنیاں کو برکتاں والا اے مہینہ ہے, جنیاں کو برکتاں والا ماہ محرم مہینہ ہے, جنیاں کو برکتاں والا ماہ ربیع الاول ہے, اے اونیاں برکتاں والا مہینہ ہے. بلکہ انہیں سمجھ لو اندے بھی زیادہ برکتاں نے. چند ایک مشہور بزرگان دین انہاں دے آراس اس مہینے دے اندر منعقد کیتے جاندے نے جندے چوں حضرت شیخ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ اور حضرت مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ تعالی علیہ آپ دا بھی عرس مبارک اس مہینے دے اندر منایا جاندہ ہے. تے اس
اہل سنت دے عقیدے نو اس ہندوستان دے اندر رائج کرنے والی شخصیت اور اسلام نو بچان والی شخصیت، فاتح رافضیت و قادیانیت خارجیت بھی حضرت علامہ مولانا الشاہ امام احمد رضا ہاں فاضل بریلی آپ دا بھی عرص مبارک اس مہینے دے اندر منایا جائے۔ یہ مہینہ بڑی عظمتاں تے بڑی رفعتاں تے بڑی برکتاں دا وارث ہے۔ حضرت وقار اج اسی جڑا تذکرہ کرنا ہے وہ داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا کرنا ہے۔ سب تو پہلے تے گل یہ سن لو، آپ نے کشف المحجوب دے اندر یہ بات نقل کیتی ہے۔ آپ فرماندے نے کہ بیعت ہون واسطے ضروری ہے جیدہ بندہ بیعت ہون لگ گیا ہے کیا وہ بندہ اس قابل بھی ہے کہ وہ دی بیعت کیتی جائے؟ جڑے بندے دے ہاتھ دے اندر اسی ہاتھ دینا ہے، جنہوں اسی اپنا ایمان سونپ رہے ہیں، کیا وہ بندہ آپ ہی ڈوبے یا نال سانو بھی ڈوبے دا یا آپ بھی ترے یا سانو بھی تار لوے گا؟ ایک چیز تے پہلے دیکھیے نا کہ پیر کیویں دا ہونا چاہیے ہے۔ کسے دا دل دکھانا مقصد نہیں، کسے تے ہٹ کرنا مقصد نہیں، مقصد ہے کہ عقیدہ اہل سنت واضح کیتا جائے، اہل سنت دا عقیدہ واضح کیتا جائے۔ اور یہ بات یاد رکھنا، رافضیت تو جتنی اہل سنت متاثر ہوئی ہے نا پچھلے چند سالہ دے اندر، شاید ہی کوئی اور جماعت اس طرح متاثر ہوئی ہوئے۔ کیوں؟ ساڑھے اندر انی عقیدت پائی جاندی ہے، ساڑھے اندر جناب انی محبت پائی جاندی ہے۔ وجہ کی ہے؟ ایک بندہ 4 سال نہاتا نہیں تے اسی انہوں پیر مان کے بہ جانے، ایک بندہ انہوں جناب نماز پڑھنا تے دور دی گل پڑھنی آندی نہیں، اسی انہوں اپنا پیر مان کے بہ جانے ہیں۔ یہ بات یاد رکھنا، پیر دا پتر پیر نہیں ہو سکتا، جس طرح ڈاکٹر دا پتر ڈاکٹر نہیں نہ بن سکتا، پڑھے گا علم حاصل کرے گا تو پھر ڈاکٹر بنے گا، عالم دا پتر پڑھے گا تو تاں جا کے عالم بنے گا۔ اسی طرح پیر دا پتر بھی پیر نہیں ہو سکتا، پیر دا پتر بھی پیر نہیں ہو سکتا۔ ساڑی وجہ یہ وے، ساڑی اہل سنت دا جتنا بھی نظام خراب ہے وہ دی وجہ یہ وے کہ پیر دے پتر نوں دی نماز بھی نہیں ہوندی تے اسی انہوں کندھیاں تے چکیا ہوندا ہے، اسی انہوں چوکی انہاں دینے ہیں کہ وہ پڑھنا گوارا ہی نہیں کرتا، انہوں پتہ لگ جاندہ پیر میرے ابے دے مرید ہی انہیں نے کہ میں جدے مرضی جناب جو مرضی کرتا رہا نہ میری عقیدت کرنی ہے۔ تو دوستو یہ بات ذہن وچ رکھنا، پیر نو اسی اپنا ایمان سونپ رہے ہیں، جے او دا اپنا ایمان کامل ہوئے گا تو پھر ساڑھا ایمان بچا سکتا ہے، ورنہ وہ ساڑھا ایمان نہیں بچا سکتا، ورنہ وہ ساڑھے ایمان دے بھی سرے چڑھے گا، اپنے دے تے اس چڑھے ہی چڑھے ہے، ورنہ وہ ساڑھے ایمان دے بھی سرے چڑھے گا۔ اس بات نو ذہن وچ رکھنا کہ پیر کیویں دا ہونا چاہیے، پیر دیاں کیٹاگریاں کی نے، پیر دیاں نشانیاں کی نے، اللہ نے اپنے قرآن دے اندر ارشاد فرما چھڑیاں نے۔ جو اچھی بولو تو میں قرآن پڑھ کے سناواں۔ اللہ رب العالمین نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ ارشاد فرمایا اللہ ان اولیاء اللہ، بے شک خبردار جڑے میرے دوست نے، جڑے میرے یار نے، جڑے میرے سجن نے، جڑے میرے بیلی نے، الا ان اولیاء اللہ لا خوف، انہاں نو کوئی غم نہیں، انہاں نو کوئی ڈر نہیں، انہاں نو کسے شے دا کوئی خوف نہیں، ولا هم يحزنون، اور نہ ہی او میرے یار نے، جڑے میرے یار نے، انہاں نو نہ دنیا دا ڈر رہے نہ آخرت دے اندر غمگین ہون والے نے۔ پیر دیاں 2 نشانیاں بیان کیتیاں، دنیا دا بھی انہوں کوئی ڈر نہیں، آخرت دا بھی انہوں کوئی غم نہیں۔ وجہ کی ہے؟ جڑا آخر نو آپ ڈر گیا انہیں ساڑھا کی بیڑا پار لانا ہے،
انہیں سانو کدھر لے کے جانا ہے؟ اللہ نے فرمایا جڑے میرے یار نے، جڑے میرے سجن نے، جڑے میرے بیلی نے، انہاں نو دنیا دا کوئی ڈر نہیں، انہاں نو دنیا دا کوئی ڈر نہیں، اور نہ ہی وہ آخرت دے اندر غمگین ہونے والے نے، نہ ہی وہ آخرت دے اندر غمگین ہونے والے نے۔ ہون ایک آیت کریمہ دا اگلا جز پڑھیے، اگلی آیت کریمہ پڑھیے، اگے اللہ تعالیٰ نے اور نشانیاں بیان کی تھیں۔ میرا رب ارشاد فرماندا ہے الذین آمنوا وکانوا یتقون، اللہ نے فرمایا جڑے میرے یار نے انہاں نو دنیا دا کوئی خوف نہیں، انہاں نو آخرت دا کوئی غم نہیں۔ الذین آمنوا، او ایمان والے نے، وکانوا یتقون، اور میرے تو ڈرن والے نے، ایمان والے نے۔ اللہ نے فرمایا الذین آمنوا، او ایمان والے نے۔ ایمان والا کون ہے؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ ایمان والا ہوے جڑا اپنی اولاد نالوں بڑھ کے، اپنی جان نالوں بڑھ کے، اپنی والدین نالوں بڑھ کے، بلکہ پوری کائنات نالوں بڑھ کے مصطفیٰ نال پیار نہیں کر لیتا۔ جدہ ایمان جدی محبت ایڈی کامل نہیں، او ایمان والا نہیں ہو سکتا۔ تے اللہ دے محبوب دا ایک فرمان ہے، اللہ دے حبیب نے فرمایا الحیاء شعبۃ الایمان، حیا ایمان دا شعبہ ہے، حیا ایمان دی شاخ ہے۔ جتھے حیا ہے اوتھے ایمان ہے، جتھے ایمان ہے اوتھے حیا ہے، جتھے حیا نہیں اوتھے ایمان نہیں، جتھے ایمان نہیں اوتھے حیا ہے۔ آج بھی ویکھ لیا جے جڑا پکا مومن ہے وہ حیا والا بھی ہوئے گا تے عزتاں والا بھی ہوئے گا۔ ہن میں یہ سوال کرنا چاہنا، جڑا ایمان والا ہے تے حیا او دے کول ہے، کیا وہ کسی غیر محرم عورت نو اپنے کول بھا کے جفیاں لائے گا؟ ایمان والا ہوئے تے کسی غیر محرم عورت نو اپنے جناب گوڈے کٹن دے گا؟ ایمان والا ہوئے تے کیا کسی غیر محرم عورت نو اپنے نیڑے آن دے گا؟ فیصلہ میں تو اڈے دے چھاڑ دینا، متے کوئی آکے کہ ساڑھے تے تنقید پہ کر دینے۔ جڑے بندے چے نشانیاں ویکھو، یقین بالیقین کہہ رہے ہیں وہ قذاب تے ہو سکتا ہے، 2 نمبر تے ہو سکتا ہے، پر اہل سنت نال اس بندے دا کوئی تعلق نہیں ہو سکتا۔ کیوں؟ ایسے پیر نو سی پیر نہیں من دے، ایسے ولی نو سی ولی نہیں من دے، جڑا شریعت دی حداں توڑدا ہوئے۔ اللہ دا ولی وہ ہو سکتا ہے جڑا شریعت مصطفیٰ دا بھی پاسدار ہوئے تے اللہ دے احکامات دا بھی پاسدار ہوئے۔ کشف المحجوب دے اندر داتا علی حجویری آپ نے لکھی ہے، وہ بندہ پانی تے چلدا ہوئے، ہوا دے اندر اڑدا ہوئے، لیکن مصطفیٰ کریم علیہ السلام دی شریعت دا باغی ہے، شوبدہ باز تے ہو سکتا ہے، جادوگر تے ہو سکتا ہے، لیکن اللہ دا ولی نہیں ہو سکتا۔ اللہ دا ولی اوے جیڑا اللہ دے محبوب نال پیار بھی کرے، اللہ دے محبوب دیاں سنتاں تے بھی عمل کردا ہوئے تے اللہ دے حکامات نو بھی منن والا ہوئے۔ جے اج دے دور دے اندر پیر ویکھنا ہے تے کراچی دی سرزمین تے جا کے الیاس اتار قادری نو ویکھ لے، اللہ تعالیٰ تینوں ولی دی زیارت دا ثواب عطا فرما چھڈے۔ جے اج ولی ویکھنا ہے، جے اج اللہ دا ولی ویکھنا ہے تے پکا سچا پیر ویکھنا تے گلہار شریف دی سرزمین تے میرے پیر و مرشد پیر ظاہر صدیقی صاحب دی زیارت کر لو۔ یقین کرو بندہ ویندا جاندا ہے تے دل اکھاں راہ دل ٹھنڈک پہنچ دی جاندی۔ حضرات جی وقار بات یاد رکھنا، اسی ایسے پیر نو پیر نہیں من دے، ایسے ولی نو اسی ولی نہیں من دے جڑا جناب عورتاں دے سر تے ولی بنے۔ جے ولی بننا تے راتاں نو اٹھ کے عبادت کر، راتاں نو اٹھ کے جاگ کے رب دے حضور سجدے کر۔ جے اے بھی نہیں کر سکدا، اج دا بڑا پرفتن دور ہے، کم از کم اپنیاں 5 تے پوریاں کر۔ اے تے جناب پیر صاحب اے جی ساڈی ہر ویلے تہاڈی 5 ویلے،
اکثر فقیر ویکھے نے، مینوں تو سمجھ نہیں آتی کہ اے ایمان کی ہے تے عقیدہ کی ہے۔ جدو لوگ ٹر جاندے نا انہاں دے کول تے پھر جدو کوئی پٹھی گل منہ چوں نکل جاندی پھر انہاں دا سوال یہ ہوندا ہے مولویاں دی ہور لین ہے فقیراں دی ہور لین ہے، مولویاں دی ہور لین ہے فقیراں دی ہور لین ہے۔ میں کہا جی تہاڈی کیڑی لین ہے تے ساڈی کیڑی لین ہے، کوئی لین سمجھا تے دیو۔ میں او بہانا اللہ دا ولی جیڑا بھی ہے پہلے مولوی ہے بعد وچ اللہ دا ولی ہے۔ آج ہم ویکھیے کہ اللہ دا ولی ہے کون ہے۔ یہ جیڑی گل ہے نا کہ ساڈی لین ہو رہے تے مولویاں دی لین ہو رہے، انہاں جناب خطیباں دی لین ہو رہے، عالماں دی لین ہو رہے، فقیر بندے دی تے لین ہی ہو رہے۔ میں دسنا چاہنا علم تے ولایت کدی وکھری نہیں ہوئی، علم تے ولایت اکٹھی آ رہی ہے۔ جے میں ولی ویکھاں تے مینوں ولیاں دا سردار امام الاولیاء حضرت علی المرتضیٰ دی ذات نظر آؤندی ہے۔ او علی جے دے بارے میرے رب دے حبیب نے ارشاد فرمایا انا مدینۃ العلم وعلی بابها، میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ جے میں علی دے بوئے تے جاواں مینوں علم تے ولایت اکٹھی نظر پئی ہوندی ہے۔ اے او ولی ہے جن نے پوری کائنات وچ ولایت ونڈی ہے۔ تو آنا جناب فقیری ہو رہے تے اے علم ہو رہے، جناب مولویاں دی لین ہو رہے۔ اسی اس بندے نو پیر نہیں من دے جڑے بندے کل دین دا علم نہ ہوئے۔ اور مولانا رومی آپ فرماندے ہوندے نے کہ مولوی ولی جیڑا بھی ولی ہے نا وہ مولوی ضرور ہے۔ ہر ولی مولوی ضرور ہے، ہاں ہر مولوی ولی نہیں بن سکتا، ہر مولوی ولی نہیں بن سکتا، ہاں ہر ولی مولوی ضرور ہے۔ ہر مولوی عالم، ہر پیر، ہر ولی عالم دین ضرور ہے۔ پڑھو داتا علی حجویری دی سیرت نو، پڑھو داتا علی حجویری نو، پڑھو جناب کہ حضرت بابا فرید الدین گنج شکر نو، پڑھو معین الدین چشتی اجمیری دی سیرت نو، پڑھو حضرت سیدنا غوث اعظم دی سیرت نو۔ اج جناب 11ویں دوانا اے کوئی انہاں دی سیرت تے عمل کرنا نہیں، 11ویں دوانیاں نے نال 11ویں والے دی سیرت بھی پڑھ، 11ویں والے دا کردار بھی پڑھ۔ 11ویں والے نے گھر بار چھڈے ہے، وجہ کی ہے؟ وجہ ہے میں اللہ دے محبوب دا دین حاصل کرنا چاہنا ہوں۔ آج جناب سیاد اور سادہ لوگاں نو یہ گل کر کے جناب گمراہ کرنے دی کوشش کیتی جاندی، مولویاں دی لین ہو رہے دی فقیراں دی لین ہو رہے۔ میں کہا مولوی او فقیر ہو ہی نہیں سکدا جڑا مولوی نہ ہوئے، جڑا عالم دین نہ ہوئے۔ جڑے بندے نو دین دی سمجھ نہیں انہیں سانو کی دسنا، جڑے بندے نو دین دی سمجھ نہیں انہیں سانو کی دسنا۔ میری گل اور رانا صاحب میں نوڑنا بھی پہنتے سن، دوستان نے کوئی تھوڑا جہاں تھوڑا رکھیا کرو، ہاتھ تے میں بڑا ہورا رکھن دی کوشش کرنا پر گلاں کو صحیح نہیں آ جاندیاں نے، کرنیاں پیندیاں نے۔ حضرات جی وقار ساڈے اندر بڑیاں کمزوریاں نے۔ میں آکھا میں بڑا پرفیکٹا نہیں ہو سکدا، تسی آکھو بڑے پرفیکٹا نہیں ہو سکدے۔ وجہ کی ہے؟ میں ایک مثال دینا چاہنا، اس تو بعد تہاڈی مرضی ہے، جویں تہاڈا دل ہے تسی اونج کریا جے۔ میرا گل سمجھانا، جنوں سمجھ آوے اس رکھ لوے، جنوں نہ آوے واپس کر دیا جے۔ حضرات جی وقار اسی مسجد دا امام رکھنا ہوئے نا، اسی مسجد دا امام جندے پیچھے اسی 5 پڑھنی ہے، جندے پیچھے اسی 5 پڑھنی ہے، اسی دی داڑھی بھی بننے ہیں، اسی دا کردار بھی بننے ہیں، اسی اندے جناب پونچھے گٹیاں تو اچھے ہیں نے کہ نہیں یہ بھی بننے ہیں۔ مولوی صاحب چٹا سوٹ کنی واری پاندے نے تے رنگدار سوٹ کنی واری پاندے نے، اسی بھی بننے ہیں۔ مولوی صاحب جناب چٹے چوڑاں تے دودھ پا کے کھاندے نے کہ نہیں کھاندے، اسی یہ بھی بننے ہیں۔ اسی سارا کچھ مولوی دا ویکھی دے، ساریاں گلاں ویکھی دیاں نے۔ اے وے نائب، اے وے چھوٹی امامت، اے وے چھوٹی امامت، انہیں صرف مصلی رسول تے کھلونا ہے، انہیں تانوں نماز پڑھانی ہے۔ ان دے وچ اسی اتنا کچھ ویکھیے تے جدے ہاتھ اسی ایمان پھڑا رہے ہیں اپنا، جنوں اسی سارا کچھ پڑھا رہے ہیں، جنہیں کل قیامت والے دن جناب سانو جناب وہ قیامت دا منظر جڑا ہے، قیامت دا حشر جڑا ہے وہ پار کرانا ہے، او دے وچ سانو ذاتاں نظر ہی نہیں آوندیاں، اون دے وچ اسی نہیں ویندے۔ لٹاں چھڈیاں نے، داڑھی ودی ہے، نہاتیاں پاویں 10 سال ہو گئے نے، لیکن اسی انہوں اپنا پیر من کے بہ جانے۔ ایڈا یار کچا عقیدہ نہیں ہونا چاہیے بندے دا، ایڈی کچی جیڑی گل۔ اور بعض کا جدو لوگ ساڈے تے اعتراض کرتے نا، ادو سانو چپ کر کے سننا پی جاتا۔ وہ وجہ کی ہے؟ ساڈے اندر کمزوریاں نے، اور ساڈے کو جائے ماشاءاللہ الا ماشاءاللہ کچھ گدی نشین بھی ایسے نے کہ او جناب درباراں دے پھیرے لا رہے ہوندے، درباراں دے طواف ہو رہے ہیں۔ وجہ کی؟ پیر صاحب دا طواف ہو رہا ہے۔ یار طواف صرف اللہ دے کردا ہے،
کسی صحابی رسول نے سرکار دے روضہ انور دا کدی طواف نہیں کیتا. اج جناب سانو اور گدی نشین بھی الا ماشاءاللہ قاری صاحب بھی جان دین الا ماشاءاللہ الا ماشاءاللہ. انہاں نوں آپ کوئی نہیں پتا ہوندا دین کی ہے تے دین دا راہ کیڑا. او سر ابے راں دی او انج کہہ لو گل وڈی ہے کرن لگا شیراں دیاں ماریاں گدڑ پہ کھاندے او حساب ہے. ورنہ الا ماشاءاللہ ساڈا حال کوئی نہیں. اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے خالق کائنات سانو پیر نو بھی ویکھن دی توفیق عطا فرمائے. سانو کم از کم اس بندے دے ہاتھ ہاتھ دین دی توفیق دے جڑا کم از کم اینا کو تے جاندا ہوئے کہ 5 نمازاں نے انہاں دیاں رکعتاں کنیاں نے. او 5 نمازاں نے انہاں نوں پڑھن دا ٹائم کی ہے. پیر صاحب دا پہلا حال ہی ہوندا جی ساڈی ہر ویلے تہاڈی 5 ویلے ساڈی ہر ویلے تہاڈی 5 ویلے. پیر صاحب جی پیر صاحب زور دا ٹائم ہو گیا نماز چم نظر نہیں جی اسی مکے پڑھی ہے. عصر دا ٹائم ہو گیا جی ساڈی مدینے ہوئی ہے. مغرب دا ٹائم ہو گیا جی ساڈی جناب مدینہ شریف پڑھ کے آئے ہیں. تو روٹی پاک پیر صاحب نے نا وہ پاکستان میں کھانی ہے مدینے والا نہیں دینا. روٹی نہیں مدینے والا دینا. نمازاں اتنے ہو جاتی ہیں. حضرات تیری وقار ایسے شعبدہ باز تو بچے ہو ایسے شعبدہ باز تو بچنا. میں آخری بات کر رہا ہوں اس کے بعد موضوع کے لے کے چلنا. میں جڑی پہلے رز کیتی ہے پانی دے اڑدا ہوئے ہوا دے اندر جناب پرندے وانگ اڑدا ہوئے شریعت مصطفیٰ دا تارک ہے سنت مصطفیٰ دا تارک ہے اللہ دے احکامات نو نہیں مندا اللہ دی قسم ہے ولی نہیں ہو سکدا. او ولی نہیں ہو سکدا. کیوں؟ ولی نو کرامت وہانا ضروری نہیں. ولی دا کرامت وہانا ضروری نہیں. وہ بڑے وقت تے جا کے کرامت وہاندہ جدو اللہ لو اجازت ہوندی ہے. ورنہ ہر شعبہ باز آندہ جی میرے مرید ہو جان تے میں جناب بڑا بن جاؤں. اس طرح کسے نو پیر نہ منے ہو. آج حضرت داتا علی حجویری آپ دا کردار ویکھیے. آپ نو ویکھیے کہ آپ نے کس طرح دین دی خدمت کیتی ہے. حضرت داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ او ذات نے جنہاں نے ہندوستان دے اندر آ کے اسلام دا بوٹا لایا. جنہاں نے اسلام دے لاہور دے اندر پاکستان دے اندر ہندوستان دے اندر آ کے اسلام دا بوٹا لایا ہے. جدو آپ شہر لاہور دے اندر آئے نے شہر لاہور دے اندر آپ آئے اس وقت ہندو راج سی. ہر پاسے ہندو سن. جادوگراں دا راج سی. تے جناب ہر بندے نو نہ جادو دے ذریعے اپنے جناب قید دے اندر کیتا ہویا سی. ہویا کچھ اس طرح ایک بڑی عورت او نا دودھ لے کے جان لگی. او دودھ لے کے جان لگی تے او ایک جادوگر نو دیندی سی جہدا نام سی رائے جوگی. انہوں جا کے دودھ دیندی سی. حضور داتا علی حجویری آپ فرمان لگے مائی اج دودھ مینوں دے. انہیں کہا جی نہ یہ ہو ہی نہیں سکتا میں دودھ تانوں دیاں. میرے جناب ڈنگراں دے میریاں مجھاں دے جناب تھڑاں وچوں خون آن لا پڑا تانوں نہیں دودھ دینا. آپ نے فرمایا تو سانوں دے اللہ تیرے دودھ دے اندر برکتاں عطا فرما چھڈے گا. اور بابا جی نے قائل کر لیا. مائی نے دودھ دیتا. ڈردی کر گئی کہ ہون کدھر میریاں مجھاں دے تھڑاں وچوں خون نہ ہوئے. مائی کہندی ہے جدوں میں گھر پہنچی ہاں میرے گھر دے برتن مک گئے نے پر جانوراں دے تھڑاں وچوں دودھ نہیں پیا مکدا. نگاہ ولی میں یہ تاثیر دیکھی. نگاہ ولی میں یہ تاثیر دیکھی. نگاہ ولی میں یہ تاثیر دیکھی. بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. جدو اس مائی دے دودھ مائی دے جانوراں وچوں تھنا وچوں دودھ پیا آوندا وے انہاں جادوگراں نوں دودھ دتا نہیں. پھر بھی جانور صحیح سلامت نے. او مائی نے رولا پا دتا. کہن لگی ایک مسلماناں دا بابا وے جنوں دودھ دئیے اللہ دودھ وچ برکتاں پا دیندا ہے. سارے دودھی رل کے آ گئے. سارے گوالے رل کے آ گئے. حضرت داتا علی حجویری دی بارگاہ دے اندر بابا جی دودھ لے رہے نے ایمان تقسیم فرما رہے نے. نالے آ کے لوگ دودھ پیش کرتے نے. جڑا دودھ دے کے جاندہ ہے پھر خالی نہیں جاندہ. پھر خالی نہیں جاندہ. کالا دل لے کے آندا وے دودھ
خود ورگا دل لے کے چلا جاندہ ہے نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی جدو بابا جی دا ایک کارنامہ مشہور ہو گیا لوگ آپ دیاں تعریفاں کرن لگ گئے لوگ آپ دا نام جپن لگ گئے انہاں جادوگراں دا جادو بند ہو گیا انہاں دی دکانداری بند ہو گئی ہے انہاں کو سمجھ نہیں ہوتی انہاں سکی کریے انہاں وچوں ایک جادوگر رائے جوگی حضرت داتا علی حجویری دے دربار تے آ گیا آ کے کہن لگا بابا میرے نال مقابلہ کر آپ نے فرمایا تیرے نال مقابلہ نہیں کرنا انہیں بڑی ضد کی تھی ضد کر کے کہن لگا بابا ہن میرے نال مقابلہ کر تو ہار جائے گا آپ نے فرمایا تیرے نال مقابلہ نہیں کرنا جدو بابا جی نے نہ کرن دا ارادہ کر لیا کہنے لگا بابا ڈر گیا وے بابا اپنی ہار تسلیم کر چکے آوے انہیں اپنا پریشر پان واسطے اپنا خوف دل دے اندر بٹھان واسطے اٹھنا شروع کر دیتا جدو اٹھنا شروع کیتا وے ادھر بابا جی نے اپنی جتیاں نو اشارہ کیتا اپنی نالین نو اشارہ کیتا اپنی کھڑاواں نو اشارہ کیتا اٹھ کے جا کے اس جوگی دے سر دے وچ وجدیاں نے اتوں ہوا وچوں اڑدا بابا جی دے قدماں دے اندر آ گیا بابا جی دے قدماں دے اندر آ کے کلمہ شہادت پڑھ کے کہنے لگا بابا جی تسی بھی سچے ہو تہاڈا دین بھی سچا ہے تہاڈا رب بھی سچا ہے تہاڈا نبی بھی سچا ہے پھر کیوں نہ آکھاں نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی ہزاروں تسی بھی باواز بلند پڑھ لو ہو سکتا ہے آج بابا جی دے اشارے نل ساڑیاں بھی تقدیراں بدل جان حالات بدل جان پتہ کوئی نہیں لگتا کدو کے دیتے نظر کرم ہو جائے سینے دا زور لا کے اے عقیدہ رکھ کے اے ایمان رکھ کے آج سیدھا علی حجویری دا ذکر پہ کرنے آج ساڑے دل دی بھی دنیا بدل جائے گی ساڑے بھی حالات بدل جان گے ساڑی زندگی بھی بدل جائے گی اس عقیدے دے نال اس ایمان دے نال باواز بلند کہہ لو بدلتی ہزاروں اللہ تواڈیاں جوانیاں سلامت رکھے مزہ نہیں آیا باواز بلند پڑھ لو بدلتی ہزاروں محرج کیتی ہے جندہ عقیدہ ہے بابا جی دے اشارے تے رب تقدیرہ بدل دیندہ ہے او بڑے جنوں اے یقین نہیں او بے شک اپنی زبان خاموش رکھے میرا ایمان اور عقیدہ ہے وے آج بے شک بابا جی نوں 1000 سال ہون والا ہے لیکن آج بھی وہ تقدیرہ بدل سکدے نے آؤ جنوں یقین نہیں میرے کو لاؤ میں اللہ دا قرآن پڑھ کے دسنا وا اللہ دے قرآن دے اندر حضرت سلیمان علیہ نبی علیہ السلام نے اعلان کیتا مینوں ملکہ بلقیس دا تخت چاہیدا ہے ایک جن کہنے لگا حضور میں لے کے آنا وا آپ نے فرمایا دیر کنی لائے گا کہنے لگا جی ہن تہاڈی محفل لگی ہے ظہر تو پہلے لے کے آ جاواں گا
آپ نے فرمایا نہیں نہیں مینوں اس تو پہلے چاہیے اللہ دا قرآن پڑھ۔ حضرت سلیمان علی نبی علیہ السلام آپ دا ایک صحابی جڑا کتاب دا تھوڑا جنا علم رکھدا ہے، اللہ رب العالمین نے فرمایا قال الذی عنده علم من الكتاب، اللہ رب العالمین نے فرمایا سلیمان نے اس صحابی نے عرض کی تھی میں لے کے آنا سلیمان نے فرمایا دیر کنی لائے گا؟ عرض کرنے لگا قبل ان يرتد الیک طرفک، اے اللہ دے پیارے نبی تہاڈی اکھ چپکن تو پہلے میں ملکہ بلقیس دا تخت لے آواں گا۔ آج نا وہ جلم دے اندر بھی ایک کتا بیٹھا ہے جڑا کہندا جی کرامتاں ہو ہی نہیں سکدیاں، میں نہ کرامتاں دا انکار قرآن دا انکار ہے، کرامتاں دا انکار کرنا قرآن دا انکار ہے۔ کیوں؟ قرآن دسدا پیا قال الذی عنده علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، حضور میں لے کے آنا، دیر کنی لائیں گا؟ حضور تواڈے اکھ چپکن تو پہلے لے کے آئے گا۔ 2 مہینے لگتے ہیں آدھے جاندے ہیں، اینا سفر ہے، 2 مہینیاں دا سفر ہے، پھر تخت بھی چھوٹا نہیں، 40 گز لمبا 40 گز چوڑا تے 80 گز لمبا تخت ہے، یہ لیاؤن تے بھی ٹائم لگتا ہے۔ تے آپ فرماندے نے اکھ چپکن تو پہلے لے آواں گا قبل ان یرتد الیک طرفک، سونیا تیری اکھ چپکن تو پہلے، اچھی بولے اچھی، میں بڑا لطیف جملہ دینا چاہنا، بڑا لطیف نکتہ دینا چاہنا، جو تسی ایک بری اچھی بول کے سبحان اللہ کھو۔ یہ عرض کی تھی قبل ان یرتد الیک طرفک، سونیا تواڈی اکھ چپکن تو پہلے تخت لے آواں گا۔ اکھ چپکن نو کنی دیر لگ دی ہے؟ 1 سیکنڈ بھی نہیں لگدا، اکھ چپکی جا سکتی ہے۔ میرا ایمان، میرا عقیدہ، میرا وجدان آندا ہے او حضرت آصف بن برخیہ نے ہاتھ جوڑے ہوئے نے عرض کیتی ہونی ہے سونیا میں کتاب دا تھوڑا جنا علم رکھنا، میں اسم اعظم جاننا، لیکن تسی اکھ چپکنی نہیں، تہاڈی اے نور والی اکھ، تہاڈی اے نبوت والی اکھ دا فیضان میرے تے ہوئے گا، میں تخت لے کے آ جاواں گا۔ حضور تہاڈی اکھ میرے تے ہوئے گی، میں تخت لے کے آ جاواں گا۔ میں عرض کرنا چاہنا ایک سلیمان علی نبی علیہ السلام دے دور دا ولی ہے، کتاب دا تھوڑا جنا علم ہے، کتاب دا تھوڑا جنا علم ہے، ایڈا بڑا کام کر سکتا ہے۔ اللہ دے محبوب دے امتی ہوئے، ولی رب دا ہوئے، تھوڑی جنی کتاب دا علم نہیں، کتاب دا حافظ بھی ہوئے، اس کتاب دا عالم بھی ہوئے، اللہ نے اپنے محبوب دے اس امتی نو کنیاں طاقتیں عطا کیتیاں ہونی ہیں۔ اے سلیمان علی نبی علیہ السلام دا امتی ہوئے، کتاب دا تھوڑا جنا علم ہے تے اینیاں باوراں نے تے داتا علی اجویری کتاب پڑھی بھی ہے، کتاب حفظ بھی کیتی ہے، پھر اس کتاب دے عالم بھی نے۔ اللہ نے کنیاں طاقتیں عطا کیتی ہونے۔ آخری گل سنو اس وقت تقریر ختم کریے۔ 1996 دے اندر ایک اخبار چھپیا، تبلیغی جماعت دا ایک ٹولہ یہ گیا جنوبی افریقہ، انہاں نے ایک بندے نو مسلمان کیتا، ایک انگریز نو مسلمان کیتا، لے کے نہ آ گئے پاکستان، رائے ونڈ دے اندر وہ دی تعلیم دا آغاز ہو گیا۔ پڑھدیاں نا وہ ایتھے ہی آ گیا قبل ان یرتد الیک طرفک، قبل ان یرتد الیک طرفک۔ اسیاں من جانے ہیں کیوں؟ رب دا قرآن ہے نا، ساڈا عقیدہ دے وچ جھوٹ ہو ہی نہیں سکدا۔ تے جیڑا نا گورا انگریز یہ ہر گل دی تحقیق کردا ہے، تصدیق کردا ہے، ان دے دماغ وچ کیڑا اڑ گیا، بابا گیا بھی نہیں، کوئی آیا بھی نہیں، تو تخت کیویں آ گئے؟ یہ انج آ کیویں سکدا ہے؟ وہ کیویں گیا انج؟ انہیں ہن انہاں نوں پوچھنا شروع کیتا جڑے آپ بابیاں دے منکر نے، جناب کدی بابیاں دی نہیں منی، انہاں نوں پوچھنا شروع کیتا۔ انہاں کہا جی ساڈے ایک عالم صاحب سعودیہ تو پڑھ کے آ رہے ہیں، وہ آ جاندے نے تو پھر تانوں یہ گل سمجھانے ہیں۔ اچھا جی، وہ عالم صاحب بھی سعودیہ تو آ گئے، انہاں دے سامنے بھی وہ قرآن لے کے بیٹھ گئے، سمجھاؤ قبل ان یرتد الیک طرفک، کوئی آیا بھی نہیں،
बाबा गया भी नहीं, तख्त किवें आ गया? ये किवें आ सकदा? मैनूं भी तो समझाओ। हुण उन्हां दी जाने बुला के इहनूं किवें समझाना है, इहनूं किवें समझाना है? उन्हां कहा जी इहनूं इधर फोटाबास वाली साइड ते गर्मी वाले पासे कलो, इहदी अकल ठिकाने आवे, इहनूं कोई गर्मी लगे तो कोई जान छड्डे सवाल दी, कोई नवां सवाल करे साडे नाल। उन्होंने ना जनाब वो सिर्फ जान छड़ाने वास्ते फोटाबास वाली साइड ते ना भेज दिता, गर्मी ते जनाब रेगिस्तान। उन्होंने बुरा हाल, एक मस्जिद के अंदर रात को लेटिया तो सूई उत्थे ही जड़ी है, कब लाइया तदा इलैका तरफ। ये कोई गया भी नहीं, कोई आया भी नहीं, तख्त किवें आ गया? इत्थे ही उहदी सूई अड़ी हुई है। रात को सुता तो एक सफ़ेद दाड़ी वाले बजुर्ग ख्वाब के अंदर आए। बाबे ने गल उर्दू नहीं की, अरबी नहीं की, फारसी नहीं की, जिहड़ी ओहदी बोली है ओहदे बोल के आते हैं। केड़ी गल है, की एडा परेशान क्यों है? आंदा जी कब लाई यार तदा इलैका तरफुक। ये कोई गया भी नहीं, उदों कोई आया भी नहीं, तख्त किवें आ गया? मैनूं नहीं समझ भी आउंदी। फरमाया जी ये समझ नहीं आ तो लाहौर जाके दाता साहब दे बूहे ते आ जी, समझ आ जाएगी। लाहौर जाके दाता साहब दे दवारे ते आ जी तो समझ आ जाएगी। एवं नहीं मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने फरमाया गंज बख्शे फैज़ आलम मजहरे नूरे खुदा, गंज बख्शे फैज़ आलम मजहरे नूरे खुदा, नाक सारा पीर कामिल कामिलारा रहनुमा। हमने फरमाया दाता साहब दे दवारे आ जाई। तो उत्थे जाके गया रायविंड, उत्थे जाके ने ना अंदरों पूछया कि मैं दाता साहब जाना चाहना। वो जिंदे कोलों पूछया वो बड़ा सियाना सी, कहन लगा हुण ना लियाई ते हुण ना लमी, उत्थों बाहर हो के ते रक्षा फड़ ते उत्थे किसी ने भी आह मैं दाता अली अजमेरी दे दरबार ते जाना ते लै जाणगे। हुण आ गया, सवेरे सवेरे ही आ गया। जदों दाता साहब दे दवारे वालियां, दाता साहब दे दरबार वालियां पहलियां सीढ़ियां चढ़दा है ना पिया, ते ओही बाबा जी जेड़े फोटाबास मिले सन उत्थे नज़र आ गए। ये उच्ची बोलो सुभान अल्लाह। ते मैं मंजरनामा दसना चाहना। बाबा जी दी बारगाह दे अंदर आ गया। बाबा जी ने पूछया नाश्ता कर लिया ही कि करना ही? कहंदा जी जे नाश्ता नहीं कीता लेकिन मैनू समझाओ कबला अय्यर तदा इलैका तरफुक। बाबा जी फरमान लगे ये भी समझा देने, दस नाश्ता कर लिया ही कि करना ही? कहन लगा जी अजे करना है, अजे नहीं किया, लेकिन पहले मैनू ये गल समझाओ कोई गया भी नहीं, कोई उधरों आया भी नहीं, तख्त किवें आ गया है? आपने फरमाया बह जा तेनू समझाने। हुण ये दस नाश्ता इत्थों दा करना ही या अपने घर दा करना ही? नाश्ता इत्थों दा करना ही या अपने घर दा करना ही? अगले जुमले यकीन करो बड़े कीमती ने। मैनू नहीं पता तुसी कित्थे जाके बोलोगे सुभान अल्लाह दी आवाज़ तुहाडी हुण भी बड़ी मज़ेदार है, लेकिन अगले जुमले इन्हां नालों ज़्यादा सुभान अल्लाह मंगदे ने। बाबा जी फरमान लगे इत्थों दा करना ही या अपने घर दा करना ही? कहन लगा बड़ी देर हो गई है, जे मैं अपने घर दा कर लवां फिर बड़ी मेहरबानी है। हुण गल उत्थे ही आंदा कबल अय्यर तदा इलैका तरफुक। कोई गया भी नहीं, कोई आया भी नहीं, तख्त किवें आ गया है? बाबा जी फरमाते ने इत्थों दा करना ही अपने घर दा करना ही? कहंदा मैं अपने घर दा करना में तवज्जो मेरे अल रखिया जे, सारे दी तवज्जो मेरे लोनी चाहिए। बाबा जी ने उत्थे बैठ के, बाबा जी उठे भी नहीं, गए भी नहीं, बाबा जी ने अपना हाथ इंज करके पिछे कीता, उथों चैनक पकड़ी, ट्रे पकड़िया, ओदे सामने रख दिता। हैरान हो गया, चैनक भी ओदे घर दी है, कप भी ओदे घर दे ने, बिस्कुट भी ओदे घर दे ने, सारा सामान ओदे घर दा है। बाबा जी दे कदमी लग गया, कहन लगा बाबा जी समझ आ गई है, समझ आ गई है, समझ आ गई है। तुहाडे विचों जिन्हों समझ आ जाए वो जरूर बोलिया जे बाबा जी मैनू समझ आ गई है। जिन्हां नूं रब ने इलम दिता होवे, जिन्हां नूं रब ने ताकतां दित्तियां होण, वो सारे काम कर सकदे ने। कबला यार तदा इलैका तरफुक। सोहणिया नज़र तेरी होवे मैं काम करके विखा छड्डांगा। ये दाता अली अजमेरी, दाता अली अजमेरी वो ने जिहड़े मरण तो बाद भी लोगों की मदद करते हैं। अपनी गल भला कित्थे सी? मैं तकरीर बिल्कुल खत्म कर दी।
اپنی گل بھلا کتنے سی کسی نے یاد؟ میں تمہیں کیا سی وہ والا بندہ، میں کیا وہ والا بندہ بولے جنہوں یقین ہے کہ تقدیراں بدل سکدیاں نے، جے مرن تو بعد بابا جی آ کے کلمہ پڑھا سکتے ہیں، گل سمجھا سکتے ہیں، ساڈی تیری میری تقدیر نہیں بدل سکتے؟ وہ ساڈا عقیدہ مرزا جنمی والا تے ہے ہی نہیں نا، ساڈا تے عقیدہ ہے وے اللہ دے ولی بھی تے اللہ دے نبی بھی مرن تو بعد بھی اپنے منن والے دی مدد کرتے ہیں، تے جنہ دی نہیں ہوندی وہ سمجھے نا اسی منتے ہی نہیں، ساڈا تے ایمان اور عقیدہ ہے اسی مننے بھی ہاں تے مدد بھی کرتے ہیں۔ تے ہن پھر سارے جنہاں نوں یقین ہے نا، اگے میں کہہ کے ٹر گیا نکل گیا تو میں سمجھا بھی چھڈیا ہے، مرن تو بعد بھی وہ کرم کرتے ہیں، ساڈے تے مردے ہی نہیں، گل لمبی ہو جانی ہے پھر کدی کر لیں گے، ساڈے مردے ہی نہیں، ساڈے نہیں مردے کیوں؟ ادھر سرگودے والی سائڈ تے ایک بزرگ ہوئے نے، انہوں دا نام میرے ذہن چوں نکل گیا، میں انشاءاللہ نام دس دیاں گا۔ بابا جی دا وصال ہو گیا منگل والے دن، بابا جی دا وصال ہو گیا منگل والے دن، تے وہ ساریاں عورتاں چھت تے کھڑیاں، وچوں ایک چند ایک سکھاں دیاں تے ہندوؤں دیاں عورتاں کہن لگیاں منگل والا دن تے بڑا بھیڑا ہوندا ہے تے بابا تے بڑا چنگا سی، اج نہیں سی مرنا چاہیے۔ اچھی بولے سبحان اللہ۔ مائیاں گلاں ویاں کردیاں نے، دن منگل والا بڑا پیارا دن نے، ساڈے واسطے سارے دن چنگے نے۔ جدوں اے گلاں کیتیاں نے بابا جی اٹھ کے بیٹھ گئے، کہن لگے جے اج نہیں مرنا اسی اج رہن دینے آں، پھر کدی مر جاواں گے۔ جیڑا دن تسی آندیاں ادوں مر جاواں گے، اج کیوں مرنا ہے؟ ساڈا تے ایمان اور عقیدہ ہی ہے کہ اللہ دے نبیاں تو بعد ساڈے تک دین پہنچان والی ذات اللہ دے ولیاں دی ہے، تے جے دا ہن ایمان بن گیا نا، یقین بن گیا، او پڑھ لوے نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں نانا مزہ نہیں آیا، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ میں اتنا زور لانا پیا، میں جے رات نو 2 محفلاں بھی پڑھنیاں نے، تسی تے کچھ بھی نہیں کرنا تے سینے دا زور لا کے پڑھو، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ دی قسم اس جملے تے میرے کل بڑا مواد ہے، لیکن میں گفتگو لمبی نہیں کرنا چاہتا، سارے سینے دا زور لا کے پڑھو، تسی سارے جان دے ہو ساڈے ولی تے اونے ایک نظر مارن 90 لاکھ نو کلمہ پڑھا دیندے نے۔ بدلتی ہزاروں کی تقدیر، بدلتی ہزاروں، اللہ کرے ساڈی بھی تقدیر بدل جائے، بدلتی ہزاروں کی تقدیر۔ دوستو گل یہ وے کہ سانو انہاں ساریاں دا ادب کرنا چاہیے۔ اللہ تعالیٰ سانو ساریاں نو ادب والیاں وچ رکھے، اللہ ادب کرن دی اور ادب کروان دی بھی توفیق دے وے، کیوں ساڈے تے فرض ہے اسی اپنی اولاد دا قبلہ سیدھا کریے، اپنا قبلہ سیدھا کریے، ساڈے کولوں جڑے کام دی پوچھ ہونی ہے انہاں نو پھڑیے، جنہاں دی ساڈے کولوں پوچھ نہیں ہوئی انہاں نو بحث کرن دی بھی ضرورت نہیں۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے جو کچھ سنے اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔